سیدنا عثمان بن ابو العاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ساڈے قبیلے دے جدوں لوگ 6 یا 7 آئے بنو ثقیف دے تے انہاں وچوں میں سب تو چھوٹا سا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے مینوں طائف دا گورنر بنا دیتا ہے، طائف دا مینوں عہدہ نصیب کر دیتا ہے۔ اللہ دی وجہ اے سی کہ مینوں سورۃ البقرہ یاد سی۔ ایتھے بدبختاں نوں سورۃ اخلاص نہیں ہوندی تے چمڑے ہوئے نے کرسیاں نال، سورۃ اخلاص نہیں پڑھنی ہوندی تے مینوں وزیر بنا دیو، مینوں وزارت عظمیٰ دے دیو، تینوں کھوج نہ سٹیے۔ او بدبختاں مسلماناں دا تو سربراہ تینوں قرآن نہیں پڑھنا ہوندا تے میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے معیار یہ رکھیا ہے کہ سیدنا عثمان بن ابو العاص رضی اللہ تعالیٰ عنہ عمر دے اندر سب تو چھوٹے نے تے میرے محبوب نے صرف قرآن دی وجہ تو انہوں سورۃ البقرہ یاد انہوں گورنر بنا دیتا ہے، طائف دا گورنر بنا دیتا ہے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا اخذہا برکۃ و ترکہا حسرۃ۔ صحیح مسلم دی روایت ہے، فرمایا سورۃ البقرہ نو پڑھنا باعث حسرت ہے، فرمایا کہ سورۃ البقرہ نو پڑھنا برکت ہے تے نہ پڑھنا باعث حسرت بن جائے گا۔